شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی اب آپ سے خطاب فرمائیں۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، کل تو لے کے مسلسل علماء کرام دے بیانات، خطابات اور بیانات سماعت فرما رہے ہو۔ اجے انشاءاللہ تہاڈا پینڈا واوا لمبا ہے، ہاں تھکے تے نہیں؟ ایدی ایکو تے بیس بند کر دیو، آواز ذرا سادہ کھول دیو، شور بڑا ہے۔ اجے تہاڈا پینڈا ذرا لمبا ہے تے میں انشاءاللہ کوشش کرانگا کہ تہانوں بہت امتحان چ نہ پاواں، چھتی چھتی تہاڈی جان چھٹ جائے، لیکن چھٹنی تاں ہے جے تسی کوئی اے نہیں میں آندا تہانوں گوڈے چھڑ کے بوو، اپنی شاید آپ دھیان رکھنا چاہیے، حالات ٹھیک نہیں پھڑ کے رکھنے چاہیے، بکلاں بھی گھٹ کے مار کے رکھو تاکہ حالات موسم بدل گیا ہے تاکہ خدا نخواستہ کو مسئلہ نہ پیدا ہوئے۔ اس واسطے میں انشاءاللہ الرحمن انتہائی اختصار دے نال ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا۔ ماشاءاللہ رانا برادران اللہ ندیاں کاوشاں کوشاں محنتاں نوں قبول فرمائے، اور یہ مرکز اے ادارہ جو ساڈے اسلاف بزرگاں دی نشانی ہے، اللہ اپنی رحمت نال انہوں ہمیشہ آباد رکھے، شاد رکھے۔ توجہ میرے بار رکھو، ایدی آواز ٹھیک کر دیو جی، ایکو بند کر دیو، بیس بھی بند کر دیو، سادہ آواز ذرا کھول دیو۔ توجہ فرمانا ذرا، دنیا دے اندر انسان بہت ساریاں چیزاں نال محبت رکھ دے، پیار رکھ دے، مال، دولت، کاروبار، شہرت،
عہدہ وقار، یہ ساریاں چیزاں انسان دی کمزوری نے ہر بندہ چاہتا ہے میرے کول عہدہ ہونا چاہیے، میرے ارد گرد ملازم خادم نوکر ہونے چاہیے نے، مال و دولت دی فراوانی ہونی چاہیے، لیکن ایمان دا تقاضا اے وے کہ مال دولت کاروبار انہاں ساریاں چیزاں نال محبت کرنا جرم نہیں، گناہ نہیں، پر انہاں ساریاں چیزاں نالوں بڑھ کے محبت عرش والے خدا دا حق ہے، محمد مصطفیٰ دا حق ہے صلی اللہ علیہ وسلم۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، کل دے ماشاءاللہ لگے ہو، ویسے تو آڑی بڑی ہمت ہے تے ساڑی اری سبحان اللہ مک گئی ہے، کل دے ماشاءاللہ تسی الحمدللہ چلو خیر دے تو بغیر بھی گزارا ہو جائے گا، بس اے بے کہ ذرا جاگ دے رہو۔ اللہ ذوالجلال فرمان دے نے قل ان کنتم تحبون اللہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ ذوالجلال فرمان دے نے اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، اگر تسی اللہ نال پیار پانا چاہندے ہو، اللہ نال محبت رکھنا چاہندے ہو، او دا طریقہ کی ہے؟ اللہ ذوالجلال سونے اساں دنیا دے اندر ویکھیا تو آڈا قرب حاصل کرنے واسطے لوگاں نے علیحدہ علیحدہ رستے بنائے نے، الگ الگ پگ ڈنڈیاں بنائیاں نے، علیحدہ علیحدہ سڑکاں بنائیاں نے، اساں ویکھیا کئی سرچ سوا پا کے پھر دینے آندے نے اس بہانے اس طریقے نہ رب مل جائے گا، کئی جناب گال چٹال پا کے پھر دینے آندے نے اس طریقے نہ رب مل جائے گا، کئی جناب کھوچ لتا لمکا کے چلا پہ کٹ دینے آندے نے اس طریقے نہ رب مل جائے گا۔ اے عرشاں والے ربا ذرا ارشاد فرماؤ نا، اینا سارے رستیاں وچوں کیڑا رستہ جڑے رستے تے چلیں گے اللہ سونے ہو تو آڈا قرب نصیب ہو جائے گا، تو آڈی محبت نصیب ہو جائے گی۔ عرشاں تو آواز ہوں دیئے او میرا کملہ بندہ کیڑے خیالاں چ پہ گیا، میں کھوج لتاں لمکا کے چلے کیتے نہیں جے ملدا، گال چ ٹال پایا نہیں جے ملدا، میں تو آنو سر چ سوا پایا نہیں ملدا۔ اللہ او دا طریقہ کیے فرمایا آؤ میں تو آنو ایک شارٹ کٹ رستہ دساں اور بہترین رستہ دساں۔ اللہ شارٹ کٹ رستہ پسروریے پوچھ دینے کیے فرمایا ساری کائنات نالو اپنے ناتے توڑ کے، ساری کائنات نالو اپنے رشتے توڑ کے میرے مصطفیٰ دے تابعدار بن جاؤ، اللہ تو انو اپنا پیارا بنا لوے گا۔ اللہ ذوالجلال فرمان دے نے فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قرآن دا دوسرا مقام اللہ فرمان دے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال
اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ترجمہ سن لو قرآن دے الفاظ تے غور فرمانا۔ فرمایا ان کان آباؤکم نبی دیو غلامو میں تواڈی عظمت تو صدقے جاواں سارا جہان قربان کر دیا۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے لفظاں دی تصویر تے تفسیر بن کے دکھایا۔ فرمایا قل ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے پائے و ازواجکم تے تواڈیاں بیویاں و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ و اموال اقترفتموها او مال جڑے تسی کماندے ہو و تجارت تخشون کسادها او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو ومساکن ترضونها او محلات کوٹھیاں جڑے تواڈے پسندیدہ نے احب الیکم من اللہ ورسولہ اگر سارے توانو اللہ تے او دے رسول نالو بہتے پیارے لگ دے نے وجہاد فی سبیلہ پھر اللہ دے راہ وچ جہاد کرن نالو بہتے پیارے لگ دے نے فتربصوا پھر تسی اللہ دے عذاباں دا انتظار کرو حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ہن ایدہ معنی اے نہیں کہ ماں باپ نال محبت کرنا جرم ہے، برادری نال محبت کرنا گناہ ہے، اپنے رشتہ داراں نال محبت کرنا گناہ نہیں۔ مسئلہ اے سمجھایا کہ ماں باپ نال محبت کرنی چاہیے، کرنی تسا اپنی مرضی نالے بولو تے صحیح، ماں باپ نال محبت کرنی ماپیاں نال بلکہ میں تے کہا کرنا او میری قوم دے نوجوانوں، میری قوم دے او شہبازوں، اینا وڈیریاں دی قدر کریا کرو، اینا دی عزت کریا کرو، اینا دا حیا کریا کرو، اینا دا احترام کریا کرو، ماں باپ دی قدر کریا کر، اس زمین تے راضی ہونگے، اللہ عرش برین تے راضی ہو جانگے، اینا دی قدر کر، اے دنیا تے خوش ہونگے، اللہ عرش والا عرش برین تے خوش ہو جائے گا۔ ماں باپ نہ محبت کرنا گناہ نہیں، جرم نہیں، لیکن مسئلہ اے سمجھایا کہ ماں باپ نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں۔ پہلا حق رب دا تے رب دے رسول دا، اور میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلاماں نے واقعاتاں نے قرآن دی آیاتاں دی تفسیر بن کے دکھایا، تصویر بن کے دکھایا۔ ایک پاسے محبت ماں باپ دیے، محبت رشتہ داران دیے، محبت زن و فرزند دیے، محبت عزیز و اقارب دیے، اور ایک پلڑے دے اندر آمنہ دے لال علیہ السلام دی محبت، اور ناکھیا سارا جگ جاندہ تے جائے، عرش والا رب نہ جائے، آمنہ دا لال نہ جائے۔ ثابت کیتا، عمل تو ثابت کر کے دکھایا۔ فرمایا ان کان آباؤکم، ہن ذرا
اندازہ کرے آج ایک دن سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دوویں نا پیو پتر بیٹھے نے تے بیٹا باپ نال سلائی پیا پرانیاں جیاں گلاں چھڑ پئیاں نے تے بیٹا کہن لگا ابا جی مینوں تہاڈے بڑی محبت ہے بڑا پیار ہے ابا جی ایک موقع ایسا بھی آیا کہ جدوں تسی آمنہ دے لال دیاں فوجاں والوں لڑدے سو پیا تے میں کافراں دیاں فوجاں والوں لڑائی کردا سا پیا میدان جنگ دے اندر ابا جی لڑ دیا تسی کئی دفعہ میری تلوار دی زد وچ آئے ابا جی تسی کئی دفعہ میری تلوار دے نیچے آئے تے میں اپنی تلوار نو روک لیندا رہیا کیوں آخر تسی میرے باپ ہو تے میں اپنی تلوار نو ڈک لیندا رہیا ہن اگلی گل نوٹ کرن والی جے بندہ سوچدا تے ہے ہی ہے منڈا انی محبت دا اظہار کردا پیا اینا مان کردا پیا انی عقیدت دا اظہار کردا پیا چلو او دی حوصلہ افزائی تے کم از کم ہونی چاہیے حضرت ابو بکر بھی اگو یہ کہہ سکدے سن آہو تو بھی کئی بار میری تلوار تھلے آیا میں بھی کچھ نہیں تینوں آکھیا جان بوجھ کے تینوں بچا لیندا رہیا واہ صدیق میں تیری عظمت تو قربان جاواں میں مصطفیٰ دی محبت و عقیدت تو جس انداز نال تساں پیش کیتی ہے وارے جاواں ابو بکر صدیق نے اے نہیں آکھیا تینوں بھی میں کئی دفعہ چھڑ دیندا رہیا ابو بکر فرماندے نے بیٹا گل سن لے میں تیری تلوار تھلے آوندا رہیا تو مینوں اپنا باپ سمجھ کے چھڑ دیندا رہیا مینوں اللہ ذوالجلال دی قسم جے ایک دفعہ کتے تو میری تلوار تھلے آ جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہ کردا نبی دا دشمن سمجھ کے تیری گردن اڑا دیندا دعا کرو ہاں اللہ انجدہ ایمان سانو بھی نصیب فرمائے آمین تے کہہ دیو تہاڈا جسم ہے بھائی تہاڈی مرضی ہے زبانہ تہاڈیاں نے مرضی تہاڈی ہے جویں تہاڈا جی کردا تہانوں مجبور تے نہ اسی کر سکدے ہن تے بیبیاں نہیں سنبھالیاں جاندیاں او آندیاں نے ساڈا جسم ساڈی مرضی حالاں کملیاں نے نا پینوں ماؤں بیٹیوں یہ جسم تے ساڈے ہے ہی نہیں ویندیاں بندہ ڈگدا تے جان نکل جاندی ہے ویندیاں فالج ہوندا تے پاسا ماریا جاندا زبان بند ہو جاندی اور تیرا کنٹرول تے زبان تے نہیں تیرا میرا کنٹرول تے ہتھاں تے نہیں تیرا میرا کنٹرول تے پیراں تے نہیں چلے ہوئے نے جسم ساڈا مرضی نہیں جسم ساڈا مرضی اللہ جے رب نہ چاہے مسیتے بہ سکتے ہو رب نہ چاہے مسجد وچ آ سکتے ہو اور رب نہ چاہے تے ایتھوں اٹھ کے جانا بھی نصیب نہیں ہو سکتا اس واسطے دوستو غور کرے آج ذرا آمنہ دے لال علیہ السلام دے غلامہ نے محبت عقیدت دا اظہار ایویں نہیں کیتا انہاں نو پتہ سی مصطفیٰ جیسا کائنات وچ دوجا ہے ہی کوئی نہیں واہ بیوی ایویں نہیں دامن مصطفیٰ پھڑ کے بیٹھے سارا جہان چھڑیا علماء چھڑے اولیاء چھڑے اتقیاء چھڑے انہاں دی محبت انہاں دی عقیدت انہاں دا پیار ساڈے سینے دے اندر ہے پر جتھے مصطفیٰ جائے مصطفیٰ دے مقابلے اساں کسے نو کدی اہمیت دیتی اساں جناب منے ہیں اور ایسی ہستی نو منے ہیں ایسی شخصیت نو منے ہیں لوگ آندے نا پانی پیئے پون کے مرشد پھڑیے ہولی ہولی بول دیو مرشد پھڑیے تو آڈے بھی کوئی گڑبڑ لگ دیئے پہ مرشد پھڑیے ایک آمدناوان دی گالے پیرازی ہونے سون کے ایک آمدناوان دی گالے پیرازی ہونے سون کے کہیں دے پانی پیو پون کے نالے مرشد پھڑے ہو چون کے کہیں دے پانی پیو پون کے نالے مرشد پھڑے ہو چون کے اساں چون کے جے مرشد پھڑیا
اساں چن کے جے مرشد پھڑیا جدا سب نالوں اچا ستارہ ہے اساں چن کے جے مرشد پھڑیا جدا سب نالوں اچا ستارہ ہے ایک مرشد کامل لوگو جدا نام محمد پیارا ہے جیڑا لاڑو اس دے لگ جاوے جیڑا لاڑو اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے لوکی مرشد پھڑ دینے چھوٹے اور محلے دے مولوی صاحب اور ضلع دے مولوی صاحب اور صوبے دے حضرت صاحب اور پاکستان دی سطح دے بزرگ صاحب تے پیر صاحب لوکی مرشد پھڑ دینے چھوٹے ساڑا چھوٹے انال تے جوڑ نہیں ہے جے لوکی مرشد پھڑ دینے چھوٹے ساڑا چھوٹے انال تے جوڑ نہیں ساڑا مرشد کملی والا ساڑا مرشد کملی والا جدے جیا جگ وچ ہور نہیں کون محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا ویخ جنہاں نے سمجھے ایمیں نہیں مصطفیٰ دے پیچھے لگے پیارے پیغمبر علیہ السلام دا دامن اقدس و اطہرو اللہ ایمیں نہیں پھڑیا آمینہ دے لال علیہ السلام دے در دولت تے آئے نے کائنات دی ہر شہنوں چھڑیا پیارے پیغمبر علیہ السلام دے جوڑے سدھے کر دیا زندگی گزار دیتی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی غلامی اندر اپنیاں زندگیاں آمینہ دے لال تو قربان کر دیتی آنے اور آئیے ذرا غور فرمانا آن والا غلام آ رہا آقا دا دیوانہ پروانہ بن کے آن لگا رات دا سناٹا او پسرور دے باسیوں اردہ گرتو آن والے او پروانے رات دا سناٹا اینجا اپنے چاچے دے سامنے ایک نوجوان کھڑا نام دا عبدالعزائر تے اپنے چاچے نال محوے گفتگوئے آندہ چاچا جان میں تو آڈے نے ایک گل کرنا چاہنا ہاں پتر دس بیٹا خیری ہے نا کی آنا چاچا جی کافی دیر ہوئی ہے میں تو آڈا انتظار کر رہے آسان ہو سکتا ہے اللہ تو آنو ایمان دی اسلام دی دولت عطا فرما دے وے چاچا جی عرضہ بہتا گزر گیا زندگی دیا سامان دا پتہ کوئی نہیں کیڑے ویلے مک جانی آنے تے تُسیں تے اس پاسے آئے نہیں میں تے مصطفیٰ دا کلمہ پڑھن جا رہے ہوں چاچا اندھا اوے عبدالعزاؤ سیانا بان کیویں دیا کملیاں گلاں کرنا پیا اے بھی کو کام میں کرنا لا تے ایک گل میری سن لے اے ہن تڑی لان لگا بلیک میل کرن لگا گل سن جے ادھر گیا نا تے جے کلمہ پڑھن دا سوچیا مال ڈنگر پیڑاں بکریاں ہر شاہ کھولواں گا حتیٰ کہ عبدالعزا کروں بھی کٹ دیاں گا اور عبدالعزا اندہ ہوئے گا چاچا مار کے جو سارا کچھ ایتھے چھڑ جانا تے کہ آپ بہتر نہیں میں سب کچھ محمد دیاں جتیاں تو وار دے بہتر نہیں کہ چھڑ کے انج بھی جانا تے میں سب کچھ پیارے پیغمبر علیہ السلام تو قربان کر دیا میں قربان جاواں ہن ٹرن لگا جے نبی دا مہمان نبی دا غلام ٹرن لگا انج دروازہ نکلن لگا نا تے چاچا آواز دے کے آندا اوے وڈیا خیرتاں والیا عبدالعزا آ جڑے تن کپڑے پائے نے اے وی تے میریاں
کمائیاں دینے اے کپڑے بھی اتار کے دے جاؤ یار چشمے فلک نے شاید انج دا منظر نہیں تکیا ہوئے گا انج رات دے اندھیرے اندر عبدالعزیٰ نے اپنے تن دے کپڑے اتار کے چاچے دے ویڑے سٹ دیتے نے مادر ذات برہنا دروازیوں نکل گیا تے جا کے اپنی امی دا دروازہ کھٹکھٹایا ماں آواز دے کے پوچھ دیے کون ہے امی تیرا بیٹا عبدالعزیٰ تیرے دروازے تے آیا میرا لال خریت ہے وینا رات دے اندھیرے اندر کی مجبوریاں بنیاں کی پریشانیاں بن گئیاں امی میں آمنہ دے لال دا کلمہ پڑھن واسطے جا رہا ہوں چاچے نے کروں کٹ دیتا تے میرے تن دے کپڑے بھی اتروا لینے ماں جیڑی ہونے صدقے واریاں ہندی سی بئی آندی ہے عبدالعزیٰ جے او دا کلمہ پڑھن واسطے جا رہے ہیں تے میرے دروازے تے لینی کی آیا عرض کر دینے امی نہ جائیداداں دا مطالبہ لے کے آیا نہ پیسیاں دا سوال لے کے آیا نہ سیم و زر دا مطالبہ لے کے آیا ایک عرض لے کے آیا تن ننگائے تے کوئی مینوں کپڑا ہی دے دے میں اپنا جسم کج کے اپنے محبوب دی زیارت کر سکا ماں غصے دی حالت دے اندر اینج دروازے دی اوٹ ویچو دروازہ نہیں کھولیا دروازے دی اوٹ ویچو ماں نے ایک پرانا جا ٹاٹ بار سٹے آئے عبدالعزیٰ ادھا اپنے لکنا بن لیندہ ادھا اپنے گلے تے اندر لپیٹ لیندہ اے مسجد نبوی دا راہی میرے آقا دی خدمت دے اندر جا رہے ہیں اینج رات دا اندھیرا مسجد نبوی دے ستون نہ لگ کے بیٹھا کائنات دے امام علیہ السلام تشریف لے آئے نے کائنات دے امام دی نگاہ نبوت پئی پتہ لگا اندازہ ہو گیا کو اجنبی جیا بندہ کوئی مسافر ہے آپ فرما دے نے کون ہے مسافرہ کتھوں آیا نام تیرا کی ہے آندہ جی میرا نام عبدالعزیٰ اوہ عبدالعزیٰ خیر نہ لائیں آندہ میں سارا جگ چھڑ کے محبوب تیری غلامی واسطے آگیا ہوں میں سارا جگ چھڑ کے تیرے جوڑے سدھے کرن آیا تیری غلامی اختیار کرن واسطے آیا آپ فرما دے نے عبدالعزیٰ جے اس کام آیا پھر آج دے بعد عبدالعزیٰ نہیں ہونا عبداللہ بن گیا ہے رضی اللہ تعالی اور یارے کوئی عبداللہ ذل بجادین دے نام نال جدو معروف ہویا نا فجر ویلے نا لوگ نماز پڑھ دینے سنتا پڑھ دینے اے اچھی اچھی قرآن دی آواز قدرتی طور تے ذرا بلند سی قرآن دی تلاوت کر دے حضرت عمر ذرا تو انہوں پتا جشیلی طبیعت سی تے فرمان لگے عبداللہ یار لوکی سنتا پڑھ دینے تو اچھی اچھی قرآن پڑھ لگ پینے تے آمینہ دے لال علیہ السلام فرمان دینے عمر انہوں نہ ڈاک اینو نہ رو جویں پڑھ دے پڑھن دے ایتے قرآن بدلے سارا جہان چھڑا ہے عمر نہ رو ہولی پڑھ دے اچھی پڑھ دے اینو پڑھن دے ایتے قرآن بدلے سارا جہان چھڑا ہے جنگ دا نبی نے اعلان فرما دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ دا غلام خوشی وچ جوش وچ آگے عرض کر دے سونے ہو میرے لئی دعائی فرما دیو اللہ منو شہادت دی موت نصیب فرما دے وے آپ فرما دے رہے جا کسے درخت دا چھلکا اتار کے لیا چائیں چائیں چھلکا لے کے آیا اینج میرے نبی نے دے بازو نہ بن دیتا آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں اللہ میں کافران تے عبداللہ دا خون حرام کر رہا ہوں یعنی کسے کافر دی تلوار نال عبداللہ نو قتل نہ ہون دے میں آقا میں ہور سوچ لے کے آیا میں ہور جذبہ لے کے آیا
تے محبوب تسی تے اور ہی دعا فرما دیتی ہے۔ کائنات دے امام علیہ السلام فرما دے نے عبداللہ اللہ دے راہ وچ جدو بندہ ٹر پیندا بخار نال بھی فوت ہو جاتے اللہ شہادت دا مرتبہ عطا فرما دیندے نے۔ مرضی میرے رب دی ہے اللہ، اور رب جذبے ویندا ہے، رب دل ویندا ہے، صرف اتلا حصہ نہیں ویندا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ایک غلام آپ دا اے صحابے ہن راہ جاندیاں بیماری نے غلبہ کر لیا، طبیعت خراب ہو جاندی ہے، ایسے سفر دے اندر اللہ نے موت نصیب فرما دیتی ہے۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے اپنے غلاماں نو کفن دفن دا انتظام کرن دا آرڈر جاری فرما دیتا ہے۔ آپ فرماندے نے صحابیو اے دے کفن دفن دا انتظام کرو، لو قبر تیار ہو چکی ہے، جنازہ پڑھایا جا چکے آئے، میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اینو قبر دے اندر اتار دینے پہ۔ ہن ذرا گل نوٹ کرنے والی جے، ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام انج قبر تے تشریف فرمانے، واہ خوش نصیبہ، واہ نبی دیا غلام، واہ نبی دیا جانثارا، اللہ نے تینو کیسا شرف عطا فرمایا، کیسا اعزاز عطا فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام انج اس غلام اپنے پروانے دی قبر تے تشریف فرمانے، الفاظ تے ذرا غور فرمایا جے کتنے آلہ نے تے کتنا بڑا اعزاز اللہ نے مصطفیٰ دے اس غلام نو عطا فرمایا۔ آپ قبر تے تشریف فرمانے، آسمانہ دی طرف نبی نے نگاہاں اٹھائیاں، عرشاں والے ربا آج شام تک میں اے دے تے راضی رہا ہوں، سونے تو بھی اے دے تے راضی ہو جا، آج تک میں اے دے تے راضی ہویا، اللہ تو بھی اے دے تے راضی ہو جا۔ ہن تسی اندازہ کرو اے معمولی جی گل تے نہیں نا کہ حضور علیہ السلام دے غلام، آپ دے دیوانے، آپ دے مستانے تے مصطفیٰ علیہ السلام دے پروانے، کوئی کتوں آیا، کوئی کتوں چل کے آیا، کوئی کتوں چل کے آیا، اور ایسے آیا کہ حضور علیہ السلام دے جوڑے ہی سدھے کر دے رہا، اور بڑی پیاری ایک صاحب دل کی تھی، بڑے پیارے انداز نہ گل کی تھی، آند ہے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جیڑے سونے دے بوئے تے پا بیٹھے، اوے اونا ہور کی لینا خدا کولو، اونا ہور کی لینا خدا کولو، تے جیڑے لب حبیب خدا بیٹھے، آئے تے پھر غلامی مصطفیٰ زندگیاں گزار دیتیاں۔ اللہ ایسے عظیم نبی دا سانو تابعدار بنائے، کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ رانا خلیق خان پسروری، رانا شفیق خان پسروری، انہاں دے رفقا احباب جماعت، اللہ انہاں دیاں کوششاں محنتاں اپنے دربار قبول فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔